امیر المجاہدین کی آواز پہ پہلے نکلتے تو آج پاکستان کے حالات تبدیل ہوتے. اگر تم پہلے ان کی آواز پہ لبیک کہتے آج ماحول کچھ اور ہوتا. ارے جنازے پہ جانے والوں اگر پہلے یوں نکلتے آج گلی بازاروں میں ہمیں اتنی پریشانیاں نہ اٹھانی پڑتی. آج تحصیلوں اضلاع میں آج ہمیں صوبوں میں اتنی پریشانیاں نہ اٹھانی پڑتی. اگر پہلے اس طرح نکلتے آج حالات کچھ اور ہوتے. فرانس کے کسی کتے کو خاکے بنانے کی جرت نہ ہوتی. ارے جرمن کے کسی بغیرت کو مصطفیٰ کی گستاخی کرنے کی جرت نہ ہوتی. اور جنازے میں شامل نہ ہونے والے آج کہہ رہے ہیں ہائے افسوس ہم شامل نہ ہو سکے. ارے تمہارے افسوس کا اب کیا کیا جائے جب وہ مرد کلندر تمہیں بلا رہا تھا, اذان پہ اذان سنا رہا تھا, تمہیں مصطفیٰ کے گنبد خضرا کے جھنڈے کے نیچے جمع کرنا چاہتا تھا, جب تمہیں ختم نبوت کا چوکیدار بنانا چاہتا تھا, جب تمہیں ناموس رسالت کے پہرے دار کے لیے وفادار سپاہی بنانے کے لیے بلا رہا تھا, تب نہ نکلے. اب سوائے افسوس کے کچھ نہیں. لیکن ابھی بھی کچھ نہیں بگڑا. ابھی بھی مان لو کہ ہم زندگی گزاریں گے صرف ناموس رسالت کی چوکیداری کرتے ہوئے. ہم زندگی گزاریں گے مسئلہ ختم نبوت پر وفا کرتے ہوئے, تحفظ ختم نبوت کی پہرے داری کرتے ہوئے. اب بھی ہم پیچھا نہیں کریں گے. ہم انشاءاللہ اپنی قیادت کے پیچھے پیچھے آج بھی یہ نعرہ لگاتے ہوئے ختم نبوت کی پہرے داری کریں گے. لبیک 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 یا رسول اللہ, لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک لبیک یا رسول اللہ. نعرہ رسالت, تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد, تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. آیا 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 آیا. پاکستان کی قوم کو سمجھنا چاہیے کہ 70 سال کی تاریخ میں آج تک کسی حکمران نے یہ نعرہ نہیں لگایا کہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ. جن کو تم ووٹ دیتے ہو, جن کو تم ایم پی اے ایم این اے بناتے ہو, وزیر اعلیٰ وزیر اعظم بناتے ہو, آج تک انہوں نے یہ نعرہ نہیں لگایا. یہ مجھے اور آپ کو کس نے بتایا, کس نے سمجھایا؟ یہ امیر المجاہدین نے سمجھایا بھی بتایا بھی. ہوش کے ناخن لو. جو تمہارے کلمے کے نام پر جو ملک بنا, اس کلمے کو پڑھنے کے لیے کوئی حکمران آج تک اس نعرے کے اوپر ایک مرتبہ بھی آواز نہ دے سکا. ان کو نوازتے ہو جو اندر سے یہود و حنود کے غلام ہیں, جو یہود و نصارہ کو مانے, انگریزوں کے پٹھو بن کے جو چلے, ان کو نوازتے ہو. ارے اے میری قوم, مجھے اور آپ کو امیر المجاہدین جگا گئے, بتا گئے, سنا گئے, سمجھا گئے. اب تیری مرضی ہے, اب تیری مرضی ہے. اس عاشق رسول کے ان کلمات کو یاد رکھ. حضور علی نبی جان علیہ السلام, حضور نے اعلان فرما دیتا نا خاتم النبیین, میں اللہ دا آخری نبی ہاں. بولو میں اللہ دا آخری, سارے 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 بولو میں اللہ دا آخری, سارے بولو میں اللہ دا آخری نبی ہاں. لا نبی یا بعدی, میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا.
جدو حضور نے جو کہہ چھڑیا ہے تے جتنے مرضی بے ایمان بکواس پہ کرن اسی کسی دی بکواس تے کان نہیں دھر دے ساری دنیا دے کافر کٹھے ہو کے بھی قادیانی نو اپنا پیو مان لین اسی او دے تے لامتاں پاندے ہی رہنا ہے ساڈا نبی آخری بولو ساڈا نبی اے صرف قرآن کریم فرمان مصطفیٰ انہوں پڑھ کے اساں ایمان لے آندے ہیں لیکن حضور دے آن تو پہلا عیسائیاں دیاں تے یہودیاں دیاں کتاباں پڑھو او دے وچ بھی میرے نبی دا آخری نبی ہونا ثابت ہے آخری نبی ہونا ثابت ہے بس ایتھے میں ایک گل تانوں سنانی ہے تو میری گفتگو ختم ہے یہ گل پاویں 5 منٹاں جو مک جائے تو پاویں 5 گھنٹیاں جو مک جائے بس ایک گل تانوں حضور شاہ لسانی دے شہزادے دے قدمہ دی طفیل میں تانوں عرض کرنی ہے یہ سید زادے نے کوئی داڑھی منیاں بھی سید آ جائے نا یہ تو بادشاہ نے تو پھر بزرگاں دی اولاد نے جنہ دے بزرگاں نے کافرانو بھی کلمے پڑھائے ہندوانو کلمے پڑھائے سکھانو کلمے پڑھائے جنہ دے بزرگ انہاں بھی کئیاں ہندوانو پڑھائے سکھانو پڑھائے کافرانو پڑھائے ہیں یہ تے بزرگاں دی اولاد ہے تے عظیم بزرگاں دی اولاد ہے یہ اس گھرانے وچوں نے جڑے نظر مار دے سن تے سینہ صاف کر چھڑ دے جیوے جیوے سارے حضرات بولیے ہاتھ اٹھائیے ذرا بولیے جیوے جیوے نہیں آواز نہیں آواز آ جائے جیوے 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 میرا سونا پیر لاسانی آواز آئے ہاتھ اٹھا دے میرا سونا پیر میرا سونا پیر میرا سونا پیر آستانہ علی علی پور سیدہ شریف حضور شہنشاہ لاسانی حضرت پیر سید غلام رسول شاہ صاحب شرازی ابھی چند لمحوں میں آل نبی اولاد علی حضرت پیر سید علی حسنین شاہ صاحب گیلانی آپ بھی تشریف لا رہے ہیں ہم آپ کو بھی خوش آمدید حضرات اے تو انہوں پتا میں چند دن پہلا فیصلہ آباد ایک میرج حال جب بہت وڈے وڈے پیر آئے سن میں اتنے واز کیتا تو میں ساری رات پیران دے خلاف تقریر کردا رہا اللہ کو تے بڑا وڈا میرے خلاف ایک سلسلہ شروع ہو گیا اس تو بعد میں پھر بھی پرواہ نہیں میں کدی کسی پیر دی ٹیسی نہیں کی تھی زندگی تے جنوں ماننا اندروں ماننا اندروں ماننا جنوں نہیں ماندا او دے منہ تے بھی نہیں ماندا بالکل اے فیصلہ آباد دے میں کہڑا ایک گلی بازار چ صرف تقریر کی تھی ان تے سارا فیصلہ آباد گاہ چھڑے ہے میں چند دن پہلے تھے بہت زیادہ اس حوالے نہ گفتگو کر کے گیا میں اس گھرانے دا غلامی دا اعلان کیوں کرنا وہ لوگ نے جنہ کدی مسلک تے سودا نہیں کیتا ہے سبحان اللہ سبحان اللہ میری تقریر تے بس استقبال وچ انتظار وچ تے صوفہ سیٹ کر دیا لنگ جانی ہے اللہ اکبر کبیرہ جی نہیں بندیاں نو سمجھ نہیں نہ آ رہی سبحان اللہ تھوڑی پیچھے کرو عدیل یار تھوڑا جنہاں نو پیچھا کر کے تے بہ جاؤ بس آصف نو پناہ کے لئے پیچھے با دیو سبحان اللہ آج سارے لیٹ نے تسی یہ دوتے بہ جاؤ شاہ صاحب آ رہے ہیں چلو جدو ہون گے پھر اسی بھی استقبال کران گے مہربانی بیٹھو بھائی سارے بہ جاؤ تسی بھی بگو مہربانی حضرات توجہ ہوئے علی پر سجدہ شریف گولڑا شریف ایو آستانے نے جتھو مسلک دی وفاداری دی خوشبو آندی ہے سیال شریف چورا شریف ایو آستانے نے جتھو عقیدے دی وفاداری دی خوشبو آندی ہے اور اے تواڈے سامنے منصب صدارت تے کوئی عام علی پور شریف دا شہزادہ نہیں ایو جنا بیٹھا جنہیں ناروال دے اندر قادیانیاں نو للکار کے آکھیا ہے کہ میں اس باپ دا بیٹا ماں جنہیں ساری زندگی مسئلہ ختم نبوت وفاداری دکھائی بھی ہے اور عقیدہ ختم نبوت وفا کیتی بھی ہے اور اپنے مریدانو اے پڑھا کے سبق دیتا ہے کہ زندگی گزارنی ہے تے عقیدہ ختم نبوت دے مطابق گزارنی ہے عقیدہ ختم نبوت گزارنی ہے الحمدللہ آج اس مرد کلندر دی صدارت دے اندر میں تو انو چند کڑیاں واز مزید کرنا ہے سنو ذرا حضرت قبلہ پیر صاحب دے جرت مندانہ قدم تے
آپ دی بے باکی تے نارووال دی زمین دوتے ایسا وار نہ کیتا اج بھی قادیانیاں نو او خارش محسوس ہوندی ہے اج بھی انہاں دے زخم جدو حضرت پیر سید غلام رسول شاہ شرازی دامت برکاتم القدسیہ دا نام لیا جائے اج بھی انہاں نو او درد محسوس ہوندا ہے تے میں انہاں دے اس عظیم مشن دوتے صرف اس عقیدت نال ہی کہہ سکنا کہ جڑے غلام رسول اللہ دے اوے اسیاں غلامی انہاں دے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم ممتاز قادری کو پیر سی ممتاز قادری کوئی عالم دین سی ممتاز قادری کوئی مفتی سی ممتاز قادری کوئی مفکر سی ممتاز قادری کوئی محدث سی ممتاز قادری کسی مسجد دا امام سی نہیں صرف میرے رسول اللہ دا حبدار سی ایک محکمہ پولیس کے اندر رہ کے حضور دی غلامی چ مچل کے گستاخ رسول تے وار کر کے حضرات تمام مسلمانہ دے سر فخر نہ بلند کر جائے اسی تے انہوں سلام پہ کرنے ہاں تے جڑا ہوئے سیدان دا پتر تے پھر اپنی گدی نو نہ ویکھے منصب نو جناب اس کام وچ وفاداری نال پیش کرے کہ اس گدی دا کام صرف بہ کے نظرانے بٹورنا نہیں بلکہ ختم نبوت دا پہرا دینا ہے تو دعا کرو تو آڑے بھی قرب و جوار جڑے پیر رہندے نے جیباں تے نظرانے پڑھنا لے اللہ انہوں نے بھی ختم نبوت دا پہرے دار بنائے چوکیدار بنائے تو میں عرض کر رہے سن نبی کریم دی آمد تو پہلا جڑے عیسائی گزرے نے یہودی گزرے نے انہوں نے میرے نبی نو آخری نبی انہوں نے کہا آئے گا کون آخری نبی بولو کون آخری نبی ان دیاں نشانیاں ولادت دیاں پھر انہوں دی زندگی دیاں انہوں دے رہن سہن دیاں نشانیاں بھی انہوں بیان کی دیاں حضرات قبلہ شاہ صاحب تشریف لے آئے ہیں ماشاءاللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول نعرہ حیدری نعرہ غوثیہ جی اب حضرات بیٹھے رہے ہیں حضرات جو اندر بیٹھے رہے حضرت قبلہ پیر سید علی حسنین شاہ صاحب گیلانی دامت برکاتم اللہ قدسیہ حضرت خواجہ معین الدین صاحب چشتی رحمت اللہ تعالی آپ کے آستانہ حجت سے فیض یافتہ سید حسنین شاہ صاحب گیلانی دامت برکاتم اللہ قدسیہ آپ تشریف لا رہے ہیں سمیم قلب کے ساتھ قبلہ میاں منی نقشبندی صاحب پوری مذہب کی جانب سے پیر و مسلم کی جانب سے میں حضرت صاحب کو خوش آمدید کرتا ہوں حضرات سارے تشریف رکھیں گے جتنے حضرات سارے تشریف رکھیں گے جناب قبلہ حسنین شاہ صاحب تشریف لائے مرکزی ملاد نیتی سے جناب نانا ملاد مدنی صاحب جناب میاں غلام فرید صاحب چشتی سلطان حسن صاحب چشتی تشریف لائے میں ان تمام دوستوں کو تمام حضرات کو میں خوش آمدید کرتا ہوں حضرات تشریف رکھیں گے ڈھونگا ہے انہوں نے کیسی گدی دی آپ کو بڑی وہ گدی نہیں آندے دے مکھر لے دیو گدی نہیں بننی ہے وہ بڑی ساری گدی دو تین گدیاں لے آؤ بڑی سبحان اللہ میں کہا جے نہیں بندے میں بھی کھلو جانا تسی محبت نال اچھی آکھو ذرا سبحان اللہ ہن جڑے بولے نہ انہوں نے میں کھڑا کرنا ہے دعائے قنوت بھی سننی ہے تے نماز جنازہ بھی سننا ہے تے کھلو میں گئی گیا ہیں ایک دفعہ ٹیل مار کے سارے اچھی آکھو ذرا سبحان اللہ ہیں اللہ اکبر اے بزرگاں نو اگے کھل دیو تو باقی بہ جاؤ مہربانی شکریہ اے بزرگاں نو ہن تے انہوں رستہ دیو انہوں بزرگاں نو رستہ دیو ماشاءاللہ ادھر تشریف لیو وعلیکم السلام ماشاءاللہ ماشاءاللہ جناب بیٹا ادھر ہی بیٹھ جائے آپ
सुभान अल्लाह। अच्छा भाई बस बैठ जाओ, उत्थे ही बैठ जाओ। आप भी बैठे, आप भी बैठे। इधर ध्यान मेरे नाल कराओ जरा, बेटा बैठ जाओ आप भी। अच्छा भाई तवज्जो होवे, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आमद तो पहला ये यहूदो नसारा भी कह गए कि हुण जिहड़ा नबी आना है वो सारे बोलो किहड़ा होना है? मक्के शरीफ एक पहाड़ सी जिहदा नाम सी कबीस या कबैस। ਉਹਦੇ ਤੇ शैतान ने भी चीख मारी बह के ते हवारी सारे इकट्ठे कर ले। वो सारे हवारी आ गए ते उन्हें वेखिया शैतान पिया रोंदा है। उन्हें कहा गुरु जी तुहानू की होया? आंदा तुसी भी रोवो। सारे ਉਹਦੇ हवारी रोन लग पे। ਉਹ रोए ना ਜਦੋਂ उन्हें थोड़ी देर तो बाद पूछा को रोन की वजह तो दस, पता नहीं तू किदों का रोन डे है? उन्हें आख्या सुबह का रोन डे आ तो सूरज चढ़ गया, तो चढ़े सूरज में चीख मार के तुहानू भी बुला लिया कि आओ तुसी भी रोवो। तो सारे चेले चमचे करछे सारे तुसी रोन लग पे हो मेरे कहन ते होर रोवो, दब के रोवो। वो सारे रोए। फिर उन्हें पूछा रोन की वजह तो दस। आंदा आन वाला कोई आम नहीं आया, अफजल तरीन ते आखिरी नबी आ गया है। केड़ा नबी आ गया है? आखिरी नबी आ गया। उहदे चेले चमचियां करछियां पता की आख्या? उन्हें आख्या इहदे च रोने वाली केड़ी गल है? तेनू तो खुश होना चाहिए। उन्हें कहा क्यों? आंदा कि इन्ने नबी सन, हर मुहल्ले का नबी, इलाके का नबी, ते हर नबी दी शरीयत वखरी वखरी, इन्नियां उम्मतां ते इन्ने नबी ते वखरी वखरी शरीयत, हर उम्मती नूं लहदा लहदा गुमराह करना पैंदा सी। तो हुण कल्ला नबी है, आखिरी नबी है ते आखिरी उम्मत है, ते इहदी कल्ले दी शरीयत होनी है ते कल्ली उम्मत नूं गुमराह करना ते टेंशन ही नहीं। तू सानू वल तरीका दस, असीं वे छाला मारदे गए तो गुमराह करांगे। अगों आंदा फिर तुहानू नहीं फिर पता। कौन आंदा है? शैतान आंदा तुहानू नहीं पता। उन्हें कहा की नहीं पता? आंदा तुसी नहीं जानदे, ये उन्हां नबियां वर्गा नहीं। ये नबी उन्हां सारे नबियां चों अफजल भी है, आला भी है, बुलंद भी है, बाला भी है ते आखिरी भी है। शैतान नू पता लग गया आखिरी नबी है। नहीं तुसी नहीं बोले होए। जे मुहर्रम शरीफ का कोई रेंट लेना है तो फिर लैके बोलना है, तो फिर तो तुहाडे बहन का फायदा कोई ना होया। इत्थे तो मसला खत्म नबूवत ते गुफ्तगू कर रहे हैं ना, इत्थे तो तुहानू अंदरों बोलना चाहिए ना। तो जे हजरत अमीरुल मुजाहिदीन दे इन्ने जगान ते भी तुसां नहीं बोलना तो बोलना की दोवें? उन्हें कहा तुसी नहीं जानते। अगों दे हवारी कहन लगे लै ताकत तेरे कोल भी बड़ी है, तुम भी बड़ा ताकतवर है। नूह अलैहिस्सलाम अल्लाह दे पैगंबर ने उन्हां दा सक्का पुत्र तू अपनी काफरां दी कंपनी च शामिल करके गुमराह कीता है, काफर कीता है। नूह नबी दा पुत्र, किदा बेटा? नबी दा बेटा। किदा बेटा? तुहाडे विचों कोई टुट के बद मजहब हो जाए, किसी फिरके च चले जाए, मरज़ई हो जाए, तंग ना पिया करो। रब चंगियां च भैड़ियां नूं रहन ही नहीं देंदा। रब चंगियां विच भैड़ियां नूं रहन ही नहीं देंदा है। उन्हें कहा तू नूह दा सक्का बेटा अपनी काफरां दी कंपनी च शामिल कर लिया है। तो मूसा अलैहिस्सलाम बड़े जलाली नबी सन, एडा जलाली नबी के इजराइल वर्गा वजूदे बशरीयत विच आए तो मूसा दी रूह लैन आवे वजूदे बशरीयत विच इजराइल, तो मूसा जलाली नबी थप्पड़ मारे तो इजराइल का डेला ही कढ़ देवे। एडा जलाली नबी तो वह कोहे तूर ते जाए तो मगरों सारी कौम तो वच्छे की पूजा ते ला देवे तो गुमराह कर देवे हैं, गुमराह कर देवे। तो ताकत तेरी बड़ी है कि मूसा मशरक जाए तो मगरब वाले गुमराह, मगरब जाम तो मशरक वाले गुमराह। तो ताकत तेरी बड़ी है। हुण अगली गल बड़ी तवज्जो नाल सुनने वाली है। अल्लाह अकबर कबीरा, बड़ी तवज्जो नाल बैठो बेटा। अल्लाह अकबर। दरवेश आदमी ना तंग करो, हज़रात तवज्जो होवे। आवे जी थोड़ा जा अगे हो जाओ, और अगे हो जाओ, थोड़े की जगह है वे, और अगे हो जाओ। चलो
وہ بھی ٹھیک ہو مہربانی تسی بھی انہوں نے کان چاکو نا یہ تو غیر اخلاقی رویہ تھی تھلو ٹوڈا مارو میں بس کھلو کے بس تھوڑی دیر تنگ کرنا انہوں نے بندیاں دی مینوں زیارت نہیں ہوندی پی تے میں چاہنا زیارت میں انہاں دی کراں تے سبحان اللہ آندے شیطان نے انہاں دے سوالاں تے کوئی جواب کی دیتا آمدہ تسی نہیں جان دے آن والا کوئی عام نہیں آیا اے بڑا افضل ترین نبی ہے آن والا کوئی عام نہیں آیا کہ تے موسیٰ علیہ السلام کو ہے دور دے جان مگرو ساری قوم میں گمراہ کر دینا وچھے دی پوجا دلا دینا نوح علیہ السلام دا سکا بیٹا میں اپنی کافران دی کمپنی جی شامل کر گئے انہوں پکا کافر کر دیتا ہے آن والا کوئی عام نہیں آیا اے یوں آیا ہے جن جتھو لنگ دیا جانے او پتھرامی اے دے کلمے پڑھن لگ پہنا ہے حجر شجر نویے دے کلمے پڑھن لگ پہنے شاعر نے بڑے کمال نہیں عکاسی کر گیا کیا ہے او پتھرانو کلمے پڑھا جان دائے او پتھرانو کلمے پڑھا جان دائے تسی بھی سارے جے پڑھی بیٹھے ہو تے تسی بھی پڑھ گیا کھو او پتھرانو کلمے تھوڑا جا زور لانا ہے سارے آنے سارے تسی میرے بھائی ہو اللہ تنو برکت عطا فرمائے میرا توڑا ایک کی رشتہ ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس رشتہ دی لاج رکھ دیا یا حضور دی عظمت بیان کر کے آکھو او پتھرانو کلمے پڑھا جان دا آجی تسی بھی پڑھے آجی جل سے جائے ہونا ادھے زور لانے آکھو او پتھرانو کلمے پڑھا جان او پتھرانو کلمے پڑھا جان دانے او سکیاں کھجوراں اگا جان دائے او سکیاں کھجوراں او سکیاں کھجوراں اگا جان دائے بولنا نہیں ہے خالی مووی نہیں بنانی زور بھی لانا اللہ تعالیٰ سلامت رکھے اے میرے قریب جڑے بیٹھے ہو تسی مہربانی کرو تھوڑا جا اچھا بول چھڑو باقی بندے بڑی محبت کر رہے ہیں اگو پتھرانو کلمے او پتھرانو کلمے پڑھا او سکیاں کھجوراں دائے او گنگیاں نو گلاں کرا جان دائے او ان بولیاں نو بلا جان دائے او ان بولیاں نو شیطان نو پتہ لگ گیا ہے آخری نبی آ گیا ہے مرزیاں نہیں پتہ لگا ان اے جڑی گل میں تنہوں سنائی ہے اے گل سن کے تنہوں سمجھ آ گئی ہونی ہے نوکری چھوکری جرمنی دا ویزا ڈالر تے ریال اے مردے نے او دے پیچھے تے سنی مردے نے آمینہ دے لال پیچھے حضرات توجہ ہوئے حضور قبلہ و کعبہ حضرت پہ سید غلام رسول شاہ صاحب شرازی دامت برکاتم القدسیہ حضرت قبلہ شاہ صاحب میں سادات دے درمیان وچ انہاں دا فیض لٹن واسطے انہاں دے نانے دا تذکرہ کرن لگا مکے دے اندر ایک پہاڑ سی او دے اوتے عیسائیاں دا ایک پادری آ کے بہندا سی تے سارا مکہ جڑی گل تانوں میں سنانا چاہنا سی سارا مکہ انہوں بڑی قدر دی نگاہ نال ویندا سی تے بڑی عزت و احترام اودی کردے سن کیوں او دے کول کتاب دا علم سی او مکے ایک دن رہے یا 10 دن رہے سارا مکہ او دے کول جا بیندا او واز کردا سی لوگ او دے واز سندے سن اوتھے ہی پکاندے سن اوتھے ہی کھاندے سن اودیاں وی دعوتاں کردے سن انہیں حضور دی آمد تو پہلا ایک گل کیتی اس گل وال تہاڈی توجہ دلان لگا انہیں آکھیا مکے والیو اے دھرتی بڑی مقدس دھرتی ہے
بڑی عظیم دھرتی ہے، یہ بڑی نورانی دھرتی ہے، اس دھرتی دے ایک بچہ پیدا ہونا ہے، وہ بڑی شان و شوکت والا ہونا ہے، جدو پیدا ہو جائے گا او دا نور جیڑا ہے او پوری کائنات وچ پھیل جانا ہے، او اللہ دا آخری نبی ہونا ہے، او اللہ دا آخری نبی ہونا ہے۔ اچھا وہ تقریر کر کے چلا گیا، 5-7 دیہڑیاں تو بعد جدے گھر بچہ پیدا ہوئے نا، صبح بچہ پیدا ہویا ہے، دوپہر نو چکن لان نال تے مکے شریف تو 20 تو 30 میل دور دا پنڈ سی جدا نا سی مرو زہران، او مرو زہران ٹر جانا، جا کے ایس دا دروازہ کھٹکھٹانا دوپہر دے ٹائم تے، ایس دروازے تے آیا کہاں نہیں، ایس دروازہ کھول اسی مکے چوائیاں، کھل گیا دروازہ کدھر آئے ہو، ایسے بچہ جس صبح ہویا ہے، اے بے کے بچہ ہوئی ہے جدیاں نشانیاں بیان کر کے آئے ہیں، ایسا اندر آ جاؤ، اندر بٹھایا پانی پیایا ٹکر کھوایا، کائنات آلیو مکے دے تبصرے چھیڑ چھیڑ کے سن دے پیا، تے جدو رج گیا تے پھر آندے آئے کدھر ہو، ایسے بچہ جس صبح پیدا ہویا ہے، بے کے بچہ ہوئی ہے، ایسا اندر چہرے تو کپڑا لاؤ، جدو چہرے تو کپڑا لانا، ایس نے بچے دا چہرہ ویکھنا، تے ویکھ کے کی کہنا، اوہ کافرو لے جاؤ، حضے سونا نہیں آیا، جدو یوں آئے گا او تو پوری دنیا دے لگ پتا جائے گا، جدو سونا آئے گا او تو پوری دنیا تے لگ، کوئی عام نبی تے نہیں آ رہا، آخری نبی آ رہا ہے، بولو کیڑا نبی آ رہا ہے، اچھا بولو کیڑا نبی آ رہا ہے، کائنات لیو، حضرات کافر بچے لے لے کے جاندے رہی، وخاندے رہتے ایس کہیں داری ہے، حضیو نہیں آیا، حضیو نہیں آیا، کائنات لیو، جنہ دے ہاں دوپہر نو بچہ پیدا ہوئے، اور شام نو لے کے چلے جان، جنہ دے ہاں شام نو ہوئے، اور رات نو بچہ لے کے مرو زہران، سرداران مکہ، کافران دے گھر بچہ پیدا ہو گیا شام دے ٹائم دے، سرداران مکہ مکے دے سردار، انہاں دے گھر بچہ پیدا ہویا، ادھی رات نو بچہ لے کے مرو زہران ٹر گئے، کائنات لیو، انہاں جا دروازہ کھٹکھٹایا، ایس ادھی رات نو اکھاں ملدا ہویا، دروازے تے آ کے آندے، اوے کہاں نے ادھی رات نو بھی سون نہیں دیندے، ایس دروازہ کھول، اسی تیرے یار، ہم نوالا ہم پیالا، ایس نے دروازہ کھولیا، کافر آندے نہیں ایس، سانو پہچانی آئی، ایس آندے ہاں فلاں بن فلاں تو فلاں بن فلاں تو فلاں بن فلاں ہے، انہاں کیا ہاں بالکل، ایسا اندھے کدھر آئے ہو، انہاں بچہ سامنے کر دیتا، بچے دوتے کپڑے، ایسے بچہ جی شام نو پیدا ہوئے، ویکھے بچہ ہوئی ہے، ایس نے ویکھیا ہی نہیں، ویکھیا ہی نہیں، ویکھیا ہی نہیں، اندھے لے جاؤ، حضے سونا نہیں آیا، کافر بڑے پریشان ہوئے، انہاں کیا ایس لوگ تیرے کل بچے لے کے ہوندے نے، تو انہاں نو بٹھانے، پانی پیانے، ٹکر کھوانے، حال و احوال پوچھنے، مکے دے تبصرے چھیڑنے، تذکرے کرنے، آج اسی آیا سانو بٹھایا بھی نہیں، پانی بھی نہیں، ٹکر بھی نہیں، منیا ادھی رات ویلے، نہ پانی پیا، نہ بٹھاؤ، نہ ٹکر کھوا، کم از کم ساڑھے بچے دا منہ ہی ویکھ لے، ہو سکتا ہے بچہ وہی ہوئے جدیاں تو تعریفہ کر کے آئے ہیں، تو نشانیاں بیان کر کے آئے ہیں، ہو سکتا وہی ہوئے، اسی تیرے یار ہاں، سجن ہاں، ساتھی ہاں، ساڑھے کراچ تیرا اون جانے تے بڑا تعلق ہے تیرے نال، تے ساڑھے بچے دا منہ ہی ویکھ، آندا چلو ٹھیک ہے، ایسا آندا لاؤ بچے دے چہرے تو کپڑا، جیدو بچے دے چہرے تو کپڑا لایا، ہن جملہ جیدو مکمل ہوئے، گل پوری ہوئے، اونی دیر تسا بول دیا رہنے، جنی دیر میں چپ رہا تسا اونی دیر سبحان اللہ
پڑھ دیا ہی رہنا ہے، چونکہ گل ہی ایڈی پیاری ہے کہ بولے صرف ہو جیڑا مسئلہ ختم نبوت دا پہرے دار ہے، عقیدہ ہے ختم نبوت دا پہرے دار ہے، بزرگاں نو تنگ نہیں کردا، انہاں بزرگاں کولو علماء کولو مشائخ کولو میں دعا لینا یا نوجوان اونی دیر تک بول دے رہن جنی دیر میں خاموش رہواں، ایسا ہے لاؤ چہرے تو کپڑا، جدو بچے دے چہرے تو کپڑا لایا، ایس نے بچے دا چہرہ ویکھیا تے چہرہ ویکھ کے آندا ہے اوے تسی کافر ہو، اگو آندے ہاں اسی کافر ہاں، ایس کہندا ہے اوے کافر ہو ٹر جاؤ جدوں سونے نے آنا ہے، انہیں کافران دے ویڑے وچ نہیں ہونا، انہیں مومنا دے ویڑے وچ ہونا ہے۔ انہیں کافران دے ویڑے وچ نہیں ہونا، انہیں مسلمانہ دے ویڑے وچ ہونا ہے۔ اچھا اگو کافرہ جڑی گل کی تھی ہے نا وہ بھی بڑی سنن والی ہے، انہاں کیا ایس اے مسلم تے کفر دیاں گلاں نہ کر، اسیں لبرل سمجھ آئی کہ میں جدید دور دا لفظ بولے ہے، اسیں لبرل پاکستان کے نہیں پوری دنیا کے بغیرت لبروں کی چیخیں نکل چکی ہیں، ان کو پتا چل چکا ہے کہ جتنے مرضی لوگ خرید کر پاکستان میں لبرلزم کا وجود اتارنا چاہیں تو یہ اتر نہیں سکتا، چونکہ پاکستان میں جماعت علی شاہ مہر علی شاہ کو ماننے والے، محدث اعظم کی نوکری کرنے والے خادم رضوی کے جلدے کے نیچے جمع ہو چکے ہیں۔ تاجدار ختم نبوت، سارے بولو تاجدار ختم نبوت، دو مرتبہ زندہ باد، دو مرتبہ تاجدار ختم نبوت، زندہ باد، ہاتھ چوک کے تاجدار ختم نبوت، زندہ باد، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ لبیک، لبیک لبیک نعرہ رسالت۔ رسول اللہ۔ انہاں کہا سی لبرل ہاں، لبرل سارا کچھ چلتا ہے، لعنت ہوئے تواڈے لبرلزم تے، میرا جسم تے میری مرضی، لعنت ہوئے تواڈے سے خیال تے سوچ تے اتے، تے سلام ہوئے تانوں قرآن پڑھن والے ہو، مصطفیٰ دا فرمان سمجھن والے ہو، اولیاء کاملین دی غلامی کرن والے ہو، تے سجدہ دے قدماں نال چمٹ کے اپنے عشق دا اظہار کرن والے ہو۔ الحمدللہ آل سنت مسلمان دا نظریہ اے وے میری بیٹی سیدہ زہرا پاک دی کنیز بن جائے، غلام بن جائے، سیرت